بڑے پریشان نے۔ نبی کریم علیہ السلام دی داڑھی مبارک تے حضور دیاں زلفاں وچ گرد تے غبارے دھوڑے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ حضرت عبداللہ ابن عباس نے عرض کی تھی یا رسول اللہ کیوں پریشان ہو؟ فرمایا میں کربلا دے میدان چوں آ رہا اج میرا حسین ظلم نال شہید کر دیتا گیا ہے۔ اسے ہی وقت حضرت ام سلمہ ام المومنین رضی اللہ تعالی عنہ فرما دیا میرے خواب چ بھی حضور آئے اور میں دیکھیا کہ نبی کریم دی داڑھی اور زلفاں وچ گرد و غبارے انج محسوس ہو رہے جویں نبی کریم کسے لمبے سفر تو واپس آئے نے۔ عرض کر دیا یا رسول اللہ تسی اتنے غمگین تے دکھی کیوں، یہ حالت کیوں بنائی؟ سرور کائنات نے رو کے فرما ام سلمہ میں کربلا چو آ رہا میرا حسین شہید کر دیتا گیا ہے۔ ام سلمہ فرما دیا نے کہ میری آنکھ کھلی، میں دوڑ کے اسے شیشی وال ویکھیا، جڑی شیشی دے وچ میں مٹی رکھی سی کربلا دی جڑی کملی والے نے منو حسین دے بچپن عطا فرمائی سی تے فرمایا سی ام سلمہ یہ مٹی نو سنبھال کے رکھی، جس دن مٹی خون بن جائے سرخ ہو جائے سمجھی میرا حسین شہید ہو گیا۔ ام المومنین فرما دیا میں ویکھیا کہ مٹی سرخ رنگ دی ہوگی، خون بن گیا۔ پتہ چلے آ کے کربلا دے میدان چ نبی پاک بھی موجود سن اور اے دے تے دیگر روایات بھی ملتی ہیں۔ نوجوانوں جدو امام علی مقام نو شہید کر دیتا گیا اسی وقت سورج نو گرہن لگ گیا، ساری کائنات دے اندر اندھیرا چھا گیا، آسمان تو خون دی بارش شروع ہوگی، آسمان بھی رو رہے ہیں۔ مدینہ طیبہ دیاں گلیاں چ جنات دے رون دیاں آواز آئیاں، جن رو رہے چیخا مار مار کے رو رہے۔ ام سلمہ فرما دیا کہ 50 سال میں جنات دی آواز نہیں سنی، نبی پاک دے وصال ویلے سنی یا حسین دی شہادت ویلے سنی۔ امام علی مقام دی شہادت دے فوراً بعد بیت المقدس دے اندر جیڑا بھی پتھر اٹھایا جاندہ او دے نیچے تو خون ابل دے۔ مفسرین سیرت نگار اور تاریخ نگار لکھ دیں کہ اے جڑی شام دے ویلے مغرب دی طرف آسمان تے سرخی ہوندی ہے نا، امام ابن سیرین نے ارشاد فرمایا کہ امام حسین دی شہادت تو پہلے اے آسمان چ سرخی نہیں سی، اے جڑی شفق دی سرخی ہے اے امام حسین دی شہادت دے بعد آئی کہ روزانہ شام نو سورج ڈوبدا بھی حسین دی یاد چروندا ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے فوراً بعد انہاں یزیدیاں ظالمہ نے امام علی مقام دے جسد اقدس اسے جسم پاک دے اتے گھوڑے دوڑا دیتے۔ عربیاں دا قانون سی کہ جدو کسے نو اپنے دشمن نو او دے مرد بعد انہوں توہین کرنا چاہندے سن تے او دی لاش تے گھوڑے دوڑان دے سن تاکہ او دی مزید توہین کی جائے۔ ان ظالمہ نے اعلان کیتا کہ جدی لاش ہے اٹھا کے لے جاوے کیونکہ اسی گھوڑے دوڑان لگے ہیں۔ لوگ اپنی اپنی لاشاں دے وارث بن کے آئے۔ حضرت حر دا قبیلہ آیا تے حضرت حر دی لاش مبارک نو اٹھا کے لے گیا، سارے اپنے اپنی لاشاں لے کے ٹر گئے وارث، پر حسین علی مقام تے آپ دے پتران تے بھانجیاں تے بتیجیاں دی لاشاں بکھریاں پئیاں نے، کیونکہ انہیں دی وارث تے یا سکینہ سی تے یا زینب تے یا زین العابدین سی۔ گرامی قدر حضرات، ظالمہ نے پھر گھوڑے دوڑائے، اپنے گھوڑا دیا ٹاپا دے نال انہاں امام علی مقام دیاں ہڈیاں مبارک توڑ دیتیاں، جس میں اقدس دے جتنے ٹکڑے کر سکے انہاں ظالمہ نے کیتے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دیتے آپ دے رفقا دے سر اقدس انہاں دے تن تو جدا کر دیتے گئے۔ امام حسین دے سر اقدس دی توہین اس طرح کر رہے کہ آپ دے سر اقدس نو انہاں نیزیاں دیاں نوکاں تے لٹکا لیا۔ گرامی قدر حضرات، پر دوسرا رخ کیے ادھر میرے امام علی مقام دی لاش دے گھوڑے پہ دوڑان دینے تے ادھر خیمے چ میرے امام دی بہن زینب اثر دی نماز بھی پڑھ دی۔ کربلا والے اندر نال لال اصول ضابطہ قانون انہاں دی محبت دین بھی نال لے جو۔ امام زین العابدین فرما دنے کہ ساڈا قافلہ مدینے تو ٹریا اسی مکے آئے،
مکے تو ٹرے تے اسی کربلا آئے شہادتہ دے کے قیدی بن کے کوفہ تے دمشق گئے تے اتھو واپس مدینے آئے آپ فرما دینے نہ 6 مہینے دے اندر انیاں مصیبتاں دے باوجود میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں بیکھیا میرے امام دی بہن زینب اثر دی نماز دے سجدے پہ کر دیئے جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا انہ موقعہ تے حسین دی بہن زینب سجدے پہ کر دیئے جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا تے لکھاں سلام نے پھر زینب دے سجدے آنو بھی عورت ہمت صبر کٹھا نہیں ہوتا اور سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انیاں شہادتہ کروا کے بھی اثر دی نماز پیاں پڑھ دیاں ان ظالمہ یزیدیہ نے میرے امام علی مقام دے خیمے نو اگاں لا دیتیاں امام حسین دے ہاتھ مبارک چے جڑی انگوٹھی سی نا ایک یزیدی ظالم انگوٹھی اتار دا انگوٹھی نہ اتری تے انگلی اتار کے لے گیا امام علی مقام دی بیٹی سیدہ زینب خیمے دی اوٹے چو رو رہی اپنے بابا نو یاد کر کے دوئی گٹھڑیاں سن میرے امام دے خیمے چو گٹھڑیاں بھی لٹ کے لے گئے سیدہ سکینہ رو رہی اپنے بابا وال ویکھ کے ایک ظالم یزیدی کول تو گزریا سیدہ زینب دے کنہ دیاں والیاں کھچ کے لے گیا تے سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلے جدو سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا سکینہ دوڑ کے اپنی پھپھو ول گئی ہاں سیدہ زینب نے جدو اثر دی نماز دا ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی تے رو کے کہنے لگی پھپھو امی ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے اب دیکھو میرے کنہ چو خون پہ نکل دے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے عرض کر دیئے سیدہ پانی پی لے پانی ول ویکھیا تے ویر دی پیاس یاد آئی پیالہ ہٹا کے فرمان لگیاں بی بی جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ خون دے کے کربلا چے حصہ پا گئے میرا پانی قبول کرو سیدو میرا بھی کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا کہ او 13 سال دا میرے ویر دا زین العابدین بے ہوش بخار دے نال تے ہووے نا تے اپنے ویر دے پتر زین العابدین نو پانی پی لاواں نوجوانوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ نا پانی دا پیالہ لے کے خیمے دے اندر آئیوں زین العابدین بخار نال بے ہوش نے سیدہ زینب نے سر چکے اپنی گودی دے اندر رکھے آؤ فرما دیا اٹھوے پترات یتیم ہو گئے ہیں زین العابدین دے لب ہلے فرمان لگے کون ہے جیڑا پردیسیاں نال پیار پیاں کرنا ہے فرما دیا وے پترات اٹھ تیری پھپھو زینب آئی آؤ اٹھوے پترا یتیم ہو گیا پانی پی لائے زین العابدین نے اپنے لبا دے نال پیالہ ہٹایا واہ صبر والے ہوں کہن لگے پھپھو امی تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں پترا تو چھوٹا پہلے تو پی لائی زین العابدین نے عرض کی تھی پھپھی اما جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دیو او میرے نالوں بھی چھوٹی ہے فرما دیا میں پانی لے کے سکینہ دے کول آئی سکینہ دے لبا دے نال پانی دا پیالہ لگایا سکینہ ہٹا کے کہن لگی پھپھی اما پہلے میرے ویر زین العابدین پلایا جائے فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سائی وہ کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پھپھو کو پیالہ پکڑے آؤ کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہے سکینہ مڑ کے کہن لگی پھپھی اماں جے پہلے چھوٹیاں ہی پانی پینا ہے میں اصغر نو پلاؤن چلی ہاں او میرا ویر میرے نالوں بھی چھوٹا ہے میں اپنے ویر نو قبر چ پانی پلاؤن چلی ہاں خیمیاں والے دیاں چیخاں نکل گئیاں سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی نیازاں فرما دے نہیں اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی
دنیا تو پیاسے ٹریں گے اے دین دنیا دے سائیں جوانو سیدہ زینب سیدہ زینب جا کے نا تے سکینہ نے چکے گودے چلے آ کے نا تے اپنے خیمے جو بیٹھیاں تھپکی دے رہی ہیں ادھر مغرب دی نماز دا ویلا ہویا نا سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز دی نیت کی تھی نماز تو جدو وظائف تو فارغ ہوئیاں تے فرما دیا میں ویکھیا تے خیمے وچ کدھر سکینہ نظری نہ جاوے فرما دیا میرا دل ڈھول دے حسین دی بیٹی میرے ویر دی بیٹی میری جان سکینہ کتھے گئی آپ فرما دیا میں ایک خیمے دوسرے چ تیسرے چ ڈھونڈ رہی ہیں سکینہ نظر ہی نہیں آ رہی کنا بچ حسین دی وہ آخری گل پہ گونج دیئے میری سکینہ دا خیال رکھیا جائے سیدہ زینب فرما دیا ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا آپ فرما دیا میں عشاء دی نماز پڑھی نا ادھر یزیدی ظالم اپنی جھوٹی فتح دا جشن منا رہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے نبی دے پتران دیاں لاشاں او کربلا دے میدان جو بکھریاں پیانے نوجوانوں سیدہ زینب فرما دیا عشاء دی نماز پڑھ کے میں پھر سکینہ نو ڈھونڈ رہی سکینہ نظری نہ جاوے سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا کربلا والے ٹری جا رہی آپ فرما دیا آنے اندھیرا بھی گہرایا ہو گیا سکینہ بھی کدھرے نہیں پہ مل دی فرما دیا میں ٹری ٹری کربلا دے میدان چھے آئی میں بیکھیا میرے حسین دی سکینہ اپنے بابا دی لاش دے قدمہ نہ لپٹ کے لیٹی ہے رو کے فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی ایک کی پہ کرنی ہے سکینہ اپنی پھپھر جب ہمارے آؤ کہنے لگی پھپھی اماں تو انہوں پتہ میں بابا دے سینے تے سونی آؤ میں اپنے بابا دے سینے تے سونی آؤ فرمایا نہیں سینے تے سون والی ہے اج قدمہ جو کیوں لیٹی ہے عرض کی دی پپو جاؤ سینہ سارا تیرہ نل چھلنی ہو گئے سینے تے جگہ نہیں ملی میں اپنے بابا دے قدمہ جو سو گئی ہوں سیدہ زینب فرما دیا میں خیمے بلے کے ٹری سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جو پھر جاواگی یہ وعدہ کرو روز سینے تے سلام نایا کرو گے نوجوانوں سارے چیخا مار کے رو رہے سکینہ بابا بابا کر دی ہے آج پہلی رات ہے جڑی زینب نے اپنے ویر دے بغیر گزارنی ہے جڑی سکینہ نے بابا بغیر گزارنی ہے نیازہ فرما دینے او گڑی رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی او چیر کلے جا وے اے آر پہ کھڑی فرما دینے لمبی رات دی چھوڑے والی تے گزری شے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دی سیدہ زینب سکینہ نو لے کے خیمے دے اندر آئیاں آپ فرما دیا میں گودے چلا کے نا تے تھپکیاں دے کے سلایا اولادہ والے 7 سال دی بچی ہوئے جنہیں کدے سفر کیتا ہی نہ ہوئے وہ کتھوں مکہ مدینے تو ٹری تے مکہ آئی وہ تو 7 سال دی لاڈلی جی بچی جڑی مکہ تو ٹری تے کربلا تک آئی انہیں چاچے دے بازو کٹ دے ویکھے انہیں ویرہ دیاں بوٹیاں ہوں دیاں ویکھے انہیں اپنے بابا دی لاش تے گھوڑے بھی دوڑ دے ویکھے پتہ نہیں سیدہ سکینہ نو اللہ نے کیویں دا حوصلہ دیتا ہوئے گا ادھی رات و رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا میں نو خیال آیا اے جنگل بیابان ہے تے ایتھے کوئی جانور کو درندہ آ کے ساڑیاں لاشاں نو نقصان تے توہین نہ کرے
میں پیرا نہ دیواں نوجوانوں 10 محرم الحرام گزریا تے جڑی 11ویں محرم دی رات آئی نا پہلی رات سیدہ زینب فرما دیا کہ میں ایک تلوار پکڑی او امام حسین والی تلوار او جڑی بابا مولا علی والی تلوار سی تلوار پکڑ کے نا تے سیدہ زینب پہرا پہیاں دے دیا لاشاں کٹھیاں کر رہی ہیں ایک لاش آؤتھ چکے لیا دیا تے لیا کے کٹھی کر دیا کدے آؤں دی لاش اٹھا کے لیا دیا کدے محمد دی کدے عباس دے کدے قاسم دے کدے اکبر دی ساریاں لاشاں 71 لاشاں دا ڈھیر 72 لاشاں دا ڈھیر لگایا سیدہ زینب نے اس عورت اس بی بی دا حوصلہ ویخ 72 لاشاں دا ڈھیر لگا کے نا تے سیدہ زینب پہرا پہیا دے دیا اچانک آپ نے نا ادھی رات ڈھلی تے ایک سایہ نظری آیا زین اب یہ فارسی وچ زین اب پڑھیے تے دا مطلب بنتا ہے باپ ورگی بیٹی علی دی تے باپ ورگی سیدہ زینب حوصلیاں دا پہاڑ حوصلیاں دا تے صبر دا کوہ حمالیہ آپ صاحب الویکھیا تے پکار کے فرمان لگیاں بے آن والیا بے ذرا دھیان نہ لاویں کہ محمد شیر ستے ہوئے نہیں بے بیکھی کدھر تیری سواری دے ٹاپاں دے نالے نہ دی لاشاں دی توہین نہ ہوئے آپ نے ویکھیا کہ سوار تورے آ رہے جدو قریب آیا تے آپ نے ویکھیا دے چہرے تے نقاب ہے انہیں آ کے نا 2 نکیاں لاشاں والے اشارہ کیتا تے پوچھ دے اے لاشاں کی دیاں نے ماں سی نا تڑپ کے فرمان لگیاں میں پردیسان دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھیا آ 2 لاشاں کی دیاں نے فرمان لگیاں میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے پوچھیا او لاش کی دیئے آکھیا میرے ویر حسن دے پتر دی لاش ہے او عباس دی لاش ہے او قاسم دی لاش ہے او اکبر دی او آن تے محمد لیٹے نے آن والا ٹرے آ جا رہا سیدہ زینب بابا دے کے فرمان لگیاں بے آن والے آجاں دیواری دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب بٹایا تے نالے آواز دے کے آکھیا مارے آواز نبی نے اگوں اے فرمان سنایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا سیدہ ویکھ کے فرمان لگیا نانا آئے نے عرض کر دیا نانا جی میرا پتر اکبر جائے او میرا پتر آنٹ محمد جائے او میرا لال قاسم جائے نانا جی جڑا حسین دا منہ چم دے رہے ہو او ویکھویا جو سچے رہ دے ہوتے انہا ظالمان کربلا دی روح دوڑ جمائی جائے عرض کر دیا نانا جڑے حسین موڑیاں دے چکے پھر دے رہے ہو انہا ظالمان حسین دیا ہڈیاں توڑ دیتیاں جائے میرے ویر حسین دے ٹکڑے کر دیتے ہیں رو کے کہنے لگیاں نانا اجی آئے اس بدلہ لے کے جایا جائے پیار کر کے فرمایا نہیں دھیے رونا میں ہن نہیں آیا میں سویر دے کربلا دے اندر سا اج میں بیکھنا چاہتا سا امتحان لین والا کی میں لین دے دین والے کی میں دین دے اج سویر دے بیکھ رہا سا وہ جڑا بے نیاد ہے کیویں امتحان لیندا تے محمد دے پتر کیویں امتحان دے دے تے میں اپنے پتراں دی امتحان آپ دلوان آیا سا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے وہ رات انجی گزار دی تھی 11 محرم دی سویر طلوع ہوئی نا انہاں یزیدیاں ظالماں نے اپنیاں لاشاں تے دفن کر لئیاں پر رسول اللہ دے پتراں دیاں تے انہاں دے حواریاں دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں امام حسین رضی اللہ تعالی عنہ دے قافلے دا اونٹ ذبح کیتا دوپہر دا کھانا کھاون لگے یزیدی امام حسین دے قافلے دا اونٹ ذبح کر کے نا جدو سالن بنا کے تے این وقت تے کھانا کھان بیٹھے سارا سالن خون بن گیا ادھے چو اتنی بدبو آئی کہ کوئی کھان دے قابل ہی نہیں ایک یزیدی ظالم نے آکے نا تے حضرت امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو تسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا کیوں
کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے تے سالن بنایا، اتنی محنت کی تے سارا سالن خون بن گیا۔ آپ نے فرمایا میرے قافلے دا تے کوئی اونٹ بیمار نہیں۔ فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جے۔ ایک یزیدی ظالم بول کے کہنے لگا او جڑا کتار دے اندر 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے۔ زین العابدین دی چیخ نکل کے رو کے فرمان لگے ظالمہ انہوں کیوں ذبح کیتا ہی؟ اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے آیا سی۔ سیدہ زینب فرمان لگیاں زین العابدین پترا ان ظالمہ نو کہہ دے کہ قانون بدل گئے جے، اساں جتنا ذبح ہونا سی تسا سانو کر لیا، ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے۔ اللہ دی قدرت دا قانون بدل گیا، اور رب نے حسین دے قافلے دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا۔ ہن واریاں تو ہڈیاں ساڈے امتحان مک گئے تو ہڈے شروع ہو گئے جے۔ نوجوانوں میں اختصار نال عرض کراں، جدوں 3 دن کربلا دے میدان وچ رہ کے نہ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں، امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں اوویں بکھریاں، سر اتار لے نیزیاں دی نوکاں تے لٹکا کے جدوں قافلہ کربلا تے ٹرن لگا نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو قیدی بنایا گیا۔ سیدہ زینب ورگیاں شہزادیاں نو جدوں قیدی بنایا گیا، رسول اللہ دے گھر وچ پلن والیاں اور جنہ دے سر دا وال کدے آسمان دے چند تے سورج بھی نہیں ویکھیا، انہاں نو جدوں قیدی بنایا گیا، امام زین العابدین 13 سال دے امام حسین دے پتر دے پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا۔ باپ دے سر وچ خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگدے نے۔ لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچ خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے۔